ثواب پہنچایا، آمین دنیا قبراں نو روشن فرما، کسی تے سختی تو دور فرما یا اللہ۔ عاصم جمیل دے، لیاقت حیات دے، میاں سرفراز دے، میاں مظہر حسین دے، سب دے تے اپنی رحمت دی نظر پا، آمین انہاں دی قبراں نو کھلا فرما، آمین انہاں دی قبراں تو تکلیف ہٹا دے، آمین انہاں دے تے راضی ہو جا، آمین جڑیاں کمیاں کوتاہیاں گناہ ہوئے اتنا سارا میل کٹھا آیا ہے، یہ سارے یا اللہ سفارش کرنا ہے، ان سب دی بخشش فرما آمین یا اللہ۔ تیرا اپنا فرمان ہے، جس سے میرا بندہ حج چاہتا ہے میں نے شرم آمدی ہے کہ میں ویلے واپس کر دوں، سن چاراں دی بخشش منگتے ہیں، سارے عزیزاں دی، سارے امت محمد دے جڑے فوت ہو گئے سب